اللہ اللہ روایات دے اندر آندا ہے جس ویلے جانور مٹی ہو جان گے نا انسان ویکھدا ہوئے گا تے اکھاں چوں آنسو بہا کے کہے گا کاش ہن تے قرآن بول پیا تسی سبحان اللہ بولو قرآن کہندا ہے کہ جس ویلے انسان ویکھے گا جانور مٹی ہو گئے تے انسان کہے گا یا لیتنی کنت ترابا اے کاش میں بھی مٹی ہو جاندا اے کاش پکارے دیا سجنا پہلی آرزو آ گئی ہوں تسی بول دے رہنے میرے نال تے مینوں دس دیا جانا ہے کوئی اتنی آرزو ہو گئی ہن 2 ہو گئیاں ہن 3 ہو گئیاں تو سانو میں نال لے کے چلنا انشاءاللہ پہلی آرزو انسان کی کہندا ہے یا لیتنی کنت ترابا اے کاش میں بھی مٹی ہو جاندا کیوں مٹی ہو جاندا انسان دے دل تے دماغ دے اندر ظلم آ گئے جیڑے انہیں غریباں دے کیتے سن انہوں یاد آنے شروع ہو گئے جیڑا انہیں یتیماں دا مال کھادا سی نا انہوں یاد آ گیا جیڑا انہیں بیوہ دی زمین تے قبضہ کر کے پمیں مسجد کیوں نہیں بنا لیتی وہ مولوی پھرے جان گئے کوئی اے چکر چنا رہے میں مولویاں تے میں بیوہ دی تے یتیمہ دی جگہ تے میں مسجد بنا لواں ساری زندگی سجدہ کرتا رہے ساری زندگی عبادت کرتا رہے جنی دیر تک او یتیم بچے تے بیوہ عورت تینوں مسجد بنان دی اجازت نہیں دیں دے او مسجد تیرے کم نہیں جاؤنی او مسجد دی کوئی حیثیت نہیں تے روئے گا کھان جو آنسو بائے گا ہائے افسوس ہے کاش یا لیتنی کنت ترابا یا قیوم برحمتک استغیث ہن رون دا کی فائدہ جدوں وقت ہاتھ دے اندر سی تے اسی منی کوئی نہ اسی ظلم دے پہاڑ توڑے اسی اپنے یتیم بھتیجیاں دے کول باپ دیاں دکاناں رہن دتیاں اسی اپنے یتیم بھتیجیاں دے سر تے دست شفقت نہیں رکھیا میں اپنی سکی بیٹی دی شادی تے بڑی دھوم دھام دے نال کر دیتی لیکن جدوں یتیم بھتیجی دیواری آئی نا تے میں کو بینک بیلنس بھی دین لئی تیار نہیں میں ایک میز دین لئی تیار نہیں میں ایک ٹائم دا کھانا دین لئی تیار نہیں میں اپنی بیٹی تے بڑی آسانی دے نال ویاہ چھڈی لیکن میں نہیں ویکھیا میرے یتیم بچے میرے یتیم بھتیجے تے بھتیجیاں گھر بیٹھیاں عمراں گزر دیاں پیاں اونا دا کوئی رشتہ نہیں آ رہا کیونکہ جہیز دین والا کوئی نہیں رشتہ نہیں آ رہا کیونکہ کھانے دا انتظام کرن والا کوئی نہیں آواز آندی ہے اوے فرعون بن کے ٹرنا لیا اننا بطشا رب کا لشدید جدوں رب دی پکڑ آئے گی نا پھر تینوں کوئی نہیں بچا سکدا جے چاہندا ہے نا کہ میں میدان معاشر دے اندر سرخ رو ہو کے رب دے دربار دے اندر جاواں تے پھر سجنا اج ویلا تیرے ہاتھ دے اندر یتیم بچیاں دے سر تے دست شفقت رکھ یتیم بچیاں دے سر تے چادراں پا دے اے قبراں تے چادراں نہ پا اونا سراں تے چادراں پا جنہاں نو چادراں دی لوڑ ہے اونا سراں تے چادراں تے اونا یتیم بھتیجیاں تے بھانجیاں دے جنہاں دے والد ٹر گئے جنہاں دے جوان وین دنیا تو رخصت ہو گئے یتیمانو راضی کرنا تیرا کام ہوئے گا تے مالا مال کر دینا رب دا کام ہوئے گا